ایمان حیا ایمان دا حصہ ہے جہدے کول حیا نہیں اودے کول ایمان نہیں گاؤ سنیے سنیے صحیح البخاری حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ 200 ہجری دے اندر سنیا 6 سال دی عمر ہے عرض کردا پیا جدوں امام مسلم پیدا ہے 194 ہجری دی امام بخاری پیدا ہے نبی پاک تو 184 سال بعد پیدا ہے سنیا جے 200 ہجری دی امام مسلم پیدا ہے نے انہاں صحیح البخاری چ لکھیا ہے سنیے جدے کر حیا مک جائے او تو دین محمد مک جاندا ہے اج اپنے اپنے گریبان چ جا کے نا کس کار چ حیا نظر آ رہا ہے جس بستی چ حیا نہیں اس بستی چ ایمان نہیں گاؤ جس کالج چ حیا نہیں گاؤ اس کالج چ ایمان نہیں گاؤ جس بستی چ حیا نہیں گاؤ اس بستی چ ایمان نہیں اج میں سارے موبائلاں والیاں نو انشاءاللہ بڑی محبت نال دعوت دے کے جانی ہے اے جنے میرے چان فیس بک ماڈل واٹس ایپ ماڈل میسنجر ماڈل ٹویٹر ماڈل بیگو ماڈل لائکی ماڈل نبی یوٹیوب ماڈل ٹویٹر ماڈل اے سارے بچیاں دا انشاءاللہ میں محبت دے نال علاج کرنا پیار نال میرے بچوں تسی خوش بخت لوگ بیٹھے جے کملی والے محبوب دے چوکیدار بیٹھے جے مذاق دے کاجل والے نبی نو ماننے والو لفظ سنیا جے دھیان دے نال کائنات دے سردار نبی دا کلمہ پڑھنے والو جے کر حیا نہیں او دے کر چ دین محمد نہیں جس بستی چ حیا نہیں اس بستی چ دین محمد نہیں جس کالج چ حیا نہیں اس کالج چ ویرا حیا نبی دین محمد نہیں جس برات چ حیا نہیں اس برات چ ایمان نہیں جس بندے کو حیا نہیں او دے کول ایمان نہیں حیا ایمان دو پرندے نے اے مسلم دے احمد حدیث موجود ہے حیا تے ایمان دو پرندے نے اگر حیا والا پرندہ اڑ جائے ایمان والا پرندہ خود بخود اڑ جاندا ہے اے سنیا جے مدینہ تو نبی ہے آندی ہے سونیا نبیاں میری بیماری واسطے دعا کر دو نا بیمار دی گھڑی بھی صدیاں ورگی ہوندی ہے اللہ جاندا بیمار بندے تے بڑے بڑے رحم کھا جاندے آندی سونیا نبیاں میرے لیے دعا کر دو نا اللہ کو آدمی نو شفا دے دے وے میرے نبی آندے بی بی دعا نہ کرا صبر کرے تے میں جنت دا ٹکٹ دے دینا وے سنیا جے لفظ اللہ جاندا بیماری کنی امتحان والی چیز ہے ایتھے 7 کرملی چ کوئی بند تھوڑی جی آواز نہ کم رکھو گونج نہ پے ہاتھ کرملی چے کوئی ویرا میں ویکھدا پیا کنے غور نال مجمع سندا پیا میریاں بہناں بھی سوندیاں پیاں نے حضرت مظہر امین صاحب کیسا منظر ہوئے گا نا میرے دوستو کیسا منظر ہے ایتھے بندہ کہے یار تیرا سکا بھرا بیمار ہے قسمیں نام ہی بول دے ہون تے بندے چنو دے ہسپتال چ چلے جاندے نے تے کئی بار ماں جائے بابل جائے ہڈیاں دی مٹھ بن جاندے تے سکا پرا دی منجی تے ڈگ پیندا ہے جپے چ لے کے رون لگ پیندے نے او میرے بابل جایا جے مینوں پتہ ہوندا تو ایڈا ہی بیمار ہے میں تیرا کاری پتہ لینا جاندا میں کاری آن کے پتہ لے جاندا اللہ والیاں کئی وراں بندے پتہ لے کے نکل دے نے تے جوان بیٹیاں پتیجیاں ویکھدیاں نے ابا جی اللہ نو پیارے ہو گئے آندی ہے تایا پتہ نہیں میرا بابا تینوں ہی ڈھکدا سی پتہ نہیں بابا تینوں ہی ڈھکدا سی نا اللہ جاندا ہے چھڈ پنجرے اڈ شہباز گئے ہر عرشاں والے پرواز گئے کر وچ او میرا او دنیا دے سفر مکن تو پہلا دلاں چوں حسد کڈ لا بغض کڈ لا پراواں دے کینے کڈ لا پراواں دیاں دشمنیاں کڈ لا او ویرا زندگی دا سفر مک جانا ہی تے جڑے پینڈے قبراں دے نے او نہیں چھتی مکنے 25 سال ہو گئے نے میرے بابے نو دنیا تو گئے تے میں قبر تے جاواں اسی 5 پرا 3 بہن جدوں بھی کسے پرا دی شادی کراں جدوں کسے بہن دی شادی کراں ایک دن پہلے قبر تے جانا تے شیر پڑھنا ہونا ایتھے چان منور صورتاں دین دے قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نی لتھا چا تے اوئے اسی ویرو جمن دے بھکھے سکھ نصیباں نہ ملدے نے اسی 5 پرا 3 بہن پر ایک دیاں وی بابے خوشیاں نہیں ویکھیاں
میں اس واسطے اج ہاتھ جوڑ دیتے نے اج ہی جا کے زندیاں نال صلح کر لا جدو زندگی دے سفر مک جانے نے قبر دے سفر شروع ہو جانے نے او سفر صدیاں دے نے او سفر ویرا پتہ نہیں ہزاراں سالاں دے کل دی جم ناصر مدنی ہے 35-36 سال میری عمر ہو گئی ہے تے 25 سال باپ نو گئے نو ہو گئے نے اس بھی ویرا دن نہیں پل دے ایتھے رنڈیاں ہون سہاگنا او جنہ مویاں نو پوچھدا کیویں مریا ہے کدی جیوندیاں پوچھیا کر کیویں جیوندا پیاں ہے موئیاں پہنا دا پوچھدا ہے پترو کیڑے ہسپتال چ میری بہن نو لگائے سو او جیوندیاں پوچھیا کرنا تیریاں پہنا ترس کے مریاں نے سساں مینے دیندیاں نے تیرے پرا نہیں آندے تلوار دے پھٹ مل جاندے نے گولی دے پھٹ مل جاندے نے پر زبان دیاں بولیاں بندیاں نو مرن تے مجبور کر دیندیاں جتنیاں اکھاں رو رہیاں نے اور گل بڑی وڈی کرن لگا ہے اور جیوندیاں نو نہیں پوچھدا مویاں نو پوچھدا کیویں مریا کتھے مریا کیڑے ہسپتال مریا تیریاں پنیویاں ترس گیاں تیریاں پتیجیاں ترس گیاں تیریاں جمیاں ترس گیاں سسا ظالم بن کے مینے مار دیاں ایڈی ساؤندی تیرے پچھلے کیوں نہ آندے او یا گل سیویاں دی نہیں گل شیمپو دی نہیں گل پھیونیاں دی نہیں او گل گھیو دی نہیں او گل گڑ دی نہیں او گل شکر دی نہیں او گل کپڑے دی نہیں گل جتیاں دی نہیں او گل پیار دی نہیں او ساریاں ہی چیزاں اے چنوں دی منڈی چوں لب جاندیاں نے کھانے وال دی منڈی چوں لب جاندیاں نے سدیلیاں والے لب جاندیاں نے تلمبے عبدالحکیم لب جاندیاں نے جنوں موڑ تے اڈا محسن وال 11 چ لب جاندیاں نے میرا ناصر ممبر یار گل سنن والی ہے عبید الرحمان گل سنن والی ہے بڑیاں وڈیاں گلاں ٹھاڑ چ لب جاندیاں نے لاما فروخی صاحب اے منڈی جناب اعلی مرید کے چ لب جاندیاں نے لاہور دی اکبری منڈی چ لب جاندیاں نے پر ایک گل یاد رکھی ویرا جیوندیاں واسطے جے تو اینا چیزاں نہ لے کے سفر نہ کیتے اوے ہر منڈی چوں چیزاں پہنا نو لب جاندیاں نے پر قسمیں انہاں منڈیاں چ چیزاں لے جان والے ویر نہیں لب دے انہاں منڈیاں چ چیزاں لے جان والے چاچے نہیں لب دے انہاں منڈیاں چ چیزاں لے جان والے تائے نہیں لب دے انہاں منڈیاں چ چیزاں لے جان والے بابل نہیں لب دے پھر دنیا ادھر دکھی ہوندیاں ہیں اور مرن تو بعد جو پہن دے گھر جا کے کڑماں دی روٹی دینا ہے 20 دیگاں پکاونا 18 پکاونا 16 پکاونا 12 پکاونا 10 پکانا ہے 8 پکانا ہے 10 پکانا ہے اے 10 دیگاں پہن دے کر پکا لینا ہے لوکی آکھن کڑماں نے روٹی دیتی ہے اللہ دی قسمیں 10 دیگاں نہ لایا کر ایک دیگ دے 10,000 لگدا ہے او 10,000 پہن دے یتیم بچیاں نو مہینے بعد راشن پا کے دیویں تیرے پرا تیری پہن دے یتیم کسے اگے ہاتھ نہیں کرنگے شریکاں روٹی کھا کے ٹر جانا ہے ہوں مگروں پچھن نہیں ہوندا فراڈیا فراڈ مارنا ہے جدو یتیم سر تے بیٹھے ہوندے نے انہاں دے سر تے قاری سلیم صاحب ہاتھ رکھ دینے اسی تاڑے سر تے پھر یتیم جوان جو جاندے کوئی پچھن نہیں آندا سنیا جے خودن پھر تیاں ڈیگ دیاں لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے روندیاں ویک شریک وی بوئے ٹو لیندے بن ماواں دے کامی ٹکڑے کھولیں دے اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں
उतले मनो ते हर कोई पुत्रा कह लेंदे फटे पुराने कपड़े तन ते पाउंदी भुखिया रह के लोको पुत्र जोंदी वदी कटी जे पुत्र जिदन मां दे कपड़े फटे वेखे बेगम नू क्या कर मेरी सेहत च मां बाप दे कपड़े इस्त्री टंगने मां कवे वे पुत्र खैर अम्मा मैनू भी फटे नहीं पाउण देनी सा अज मैं फटे तेनू नहीं पाउण देने फटे पुराने मेरे भाई फरूकी साहब जदों वास्कट लियानी है चंगी पहले बाप दी लैनी है जदों चद्दर लैनी है सोनी पहले अपने बाप दी बाप कवे पुत्र मेरियां केड़ियां उमरां है सोनिया वास्कटां पाउण दी ते कवी माई बाप सदके जावां ओह मेरे सोने चन्ना अब्बा जी जदों मैं कट्टे च खेलन वाला सा मैनू दिहाड़ी दे दो दो सूट पांदे सो अज तुसी बुढ़ापे विच मैं एक भी सोना रोज नहीं पवा सकदा मैं जदों कपड़े पा के जाना सा समझ नहीं मैं कपड़ियां नू कट्टे ला के नाली दे गारे ला के आ जाना सा कदी तुसा टोकिया नहीं सी अज बुढ़ापे च तुसी सियाने जी एक सूट पवावांगा कट्टा लगन नहीं देंदे मैं किवें ना थानू सोने पवावां इंज दे किरदार अपनाओ कितने बैठे जाके अपनियां सेब अलमारियां वेख लिया जे तेरे कपड़े सोने या जमन वालियां दे सोने वदी कटी जे मिल जावे ते खांदी सी बादशावां वाले लाड आप लडांदी सी अर्ज करदा पिया में लफज बड़े कीमती ने इन्ने बैठे जे कदी चन्नू जावी इन्नी को फ्रूट चाट इन्ना को खाना ले आवी पहले बुआ लंघदा मां बाप दे मुंह नू चमची ला दी वे पुत्र खैर अपने बच्चियां च खाओ अम्मा मैं किवें खा सकदा है साडियां वदियां तू खादियां ने अज तेरियां वदियां असां खाणियां ने जवान साहब इस तरह के किरदार घरां च होण ते गल बनदी मापियां कारी साहब एक चमची खानी हुंदी है एक सै सेब ले लन ना एक ते सारा दिन मुकदा ही छापर भरिया होवे सेवां दा मां एक से चुकदी एक केला एक से एक अंगूर दा गुच्छा ते मां दी पुत्र जाओ जाके खाओ बोलो इंज ही है ना ते अज अपना किरदार वेख लो कहंदी है सोहणिया नबिया अर्ज करना चाह रहा मैं बीमार हाँ मेरे लिए दुआ कर दो मेरे नबी फरमांदे ने बीबी दुआ ना करावें ते मैं तेनू जन्नत दा टिकट देना आंदी है सोने दसो की करा आप फरमांदे ने बीबी सबर करया कर अपनी बीमारी ते सबर करया कर मेरे नबी फरमांदे ने वो बीबी अगों की आंदी है या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने नबिया सुनिया जे मेरियां भैणां जेड़ियां मेहंदियां करदियां ने जेड़ियां घर च बीबियां सदके ढोलकी वजांदियां ने गिद्धे पांदियां ने आंदियां नच्चे मुंडे दी मां ते गिद्धा तां साइदा नी भैणा सुन लाओ अपने घरां च अपने बंदियां दी बुस्से तरके मुंह लैके बहंदियां जे ते बाहर जाके मेकअप करके रिश्तेदारां दी शादियां ते जांदियां जे अपने रिश्तेदारां दे अक्सर बीबियां मैं वेखिया है घरां च बुस्से तरके मुंह लैके बहंदियां इहदे कपड़ियां च बोवां हुंदियां ने अखां च गिड्डां लगियां हुंदियां वालां च जूआं पईयां हुंदियां ने जदों इन्हां ब्याह शादी जाना है ते फिर जंजां दी रोटी ठंडी हो जांदी है जंजां लेट कर दिंदियां बोलो कलमा पढ़ के इंज है कि नहीं है कई हुण सहम गए ने भी असां घर भी जाना मौलवी किहड़े पासे तुर पिया मैं सीधी गल कीती नी भैणा सोहने कपड़े पाने ते तू खामद वास्ते सी तू बाहर वास्ते सोहने पाउण लग पई अच्छा भी कलमा पढ़ के दसो अक्सर बीबियां ते बंदे घर भैड़े कपड़े पा छड़दे ने ते जिदन शहरों बाहर जाना होवे ते सोहने कपड़े पा के जांदे ने ओए सोहणियो नहीं खामद नूं चाहीदा सोहने कपड़े पा के बीवी नूं विखावे बीवी नूं चाहीदा सोहने कपड़े पा के सिर दे ताज नूं विखावे फिर बीबियां दी साडे बंदे बाहर फट्टियां ते बहिंदे ने और तेरे कोल पवे जिथों बोवां आउंदियां
ਨੀ ਭੈਣਾ ਤੂੰ ਸੋਹਣੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਖਾਮਦ ਵਾਸਤੇ ਹਾਰ ਸ਼ਿੰਗਾਰ ਕਰਕੇ ਬਵੇਂ, ਖਾਮਦ ਮੋਬਾਈਲ ਵੀ ਤੇਰੇ ਤੋਂ ਚੋਰੀ ਨਹੀਂ ਰੱਖੇਗਾ, ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਮੋਬਾਈਲ ਪਿਆ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਪਾਸਵਰਡ ਵੀ ਨਹੀਂ ਲਾਏਗਾ, ਕਿਉਂਕਿ ਉਹਨੂੰ ਸਾਰੀਆਂ ਇੱਜ਼ਤਾਂ ਤੇ ਘਰੋਂ ਲੱਭਣ ਦਈਆਂ ਨੇ। ਅਕਸਰ ਘਰਾਂ 'ਚ ਇਹੋ ਤਲਾਕਾਂ ਕਿਉਂ ਹੋ ਰਹੀਆਂ, ਘਰ ਕਿਉਂ ਉਜੜ ਰਹੇ, मोबाइल से 3-3 घंटे मुंडे गल्ला क्यों कर दे, कभी रीजन समझिए। ये मर्द औरतें को छोड़ के अपनी को ये बाहर क्यों जी करते हैं, उसकी वजह क्या है। ये आंदियां कहदियां शैम्पू भी मुक्का, घ्यो भी मुक्का है, आटा भी मुक्का, दालां भी मुक्कियां, खर्चा भी मुक्का है, बर्तन भी मुक्के ने, कपड़े भी मुक्के ने। वो आंदा लै फिर मैं भी मुक्का है। कलमा पढ़ के दसो औरत ने आंदे ये चीज़ां ते दसनियां ही नहीं सी। शर्मो हया खत्म क्यों हुआ है, पहले ये सोचे ये शर्मो हया मर्द किसी की औरत को देखने पे मजबूर क्यों हुआ है। ये हमारी घरेलू औरतों का इसमें 90% कसूर है। औरत आते मर्द को इस तरह नहीं बुलाती, औरत आते कहे बिस्मिल्लाह और मुस्कुरा के देखे और उसको बिठाए, ओदे तस्मे खोले, जुत्ती परां करके ते मंजी ते बा के हाथ तवावे ते रोटी अगे रख के ते कवे मेरे सिर दे आता जाऊं, जे सिर दर्द हुंदा ते मैं सिर दबावां, क्योंकि अल्लाह ने औरत नूं मर्द दे सुकून वास्ते पैदा कीता है। ये है घर में औरत का किरदार। ऊंची बोलो, घर में क्या है। एक बीबी उम्मे सलैम है, पुत्र दी मैयत पई है पर खामद नूं मुस्कुरा के देखिया है। पुत्र दी मैयत पई है पर बोलो खामद नूं मुस्कुरा के देखिया। मगर आज किरदार देख ले, औरतें घरों में अपने खामद को परेशानी वाली खबरें बताती, इसीलिए आज जलील हो रही। ते जदों सुबह जान लगे ते कहना कर्मा वालिया फलानी चीज मुक्की है लै आवी, ते खामद ने ते लियानी। पर ये जेड़ा काम सवेर दा गल वेले दी हुंदी है, मौका टाइम जो न जाने ओ खतीब कादा है, जेड़ा मर्ज न दसे ओ तबीब कादा है, जेड़ा दिलां च न वसे ओ हबीब कादा है। मेरी आदत है मैं वाकयात चो बीमारियां भी नाल दसदा, नाल जो मुआशरे च हो रहा मैं वो भी दसदा है। आज घरों में बेटियां क्यों उजड़ रही हैं, ये लड़के मोबाइलों पे फेसबुक पे बातें लंबी और लड़कियों से क्यों करते हैं, इसमें हमारा किरदार है। मेरी बेटियां, मेरी बहनें, ये जितनी मुआशरे में औरतें हैं, इन सब के लिए ये पैगाम है, तुम्हारा काम अपने मर्द को ये आते चीजें बताना नहीं, तुम्हारा काम है। मेरे नबी ने क्या है, जेड़ी बीबी बच्चे दी मैयत रख के भी खामद नूं मुस्कुरा के वेखे, खामद दे सुकून नूं वेखे, अल्लाह जन्नत दे अठे बूए खोल देंदा है। बोलो अल्लाह जन्नत दे अठे बूए। अच्छा भी कलमा पढ़ के दसो, सहाबा दियां गल्लां ते असीं सुनदे ही रहने, सुनाउंदे भी रहने, सहाबियात दियां गल्लां भी। कलमा पढ़ के जरा इन्ने मजमे च कोई मैनू दसे सहाबा दा होने मैं नारा मारा ना तो सारा मजमा गूंज पैना जिंदाबाद जिंदाबाद। मैं तुमसे ये सवाल करना चाहता हूँ, किसे घर मैयत पई होवे ते किसे बीवी ने खामद वाल मुस्कुरा के कदी वेखिया। जे बीवी मुस्कुरा पई समझो तलाक वटते पई है। बोलो, उन्हें कहा तेनू दुख ही कोई नहीं। ते गल उस दौर दे मर्द ने भी कही सी, अज नहीं। आंदे ने अबू तलान सारी सोने इनू मेरे बच्चे दा दुख ही कोई नहीं, इन्हें हस के मेरे नाल गल्लां कीतियां, इन्हें हक हकूक भी अदा कीते, इन्हें रोटियां भी खवाइयां। ते जेड़ी गल उम्मे सलैम कीती रज़ी अल्लाह तआला अन्हा, आंदी सोनिया नबियां मावां तो वध कौन दुख जानदा है। बच्चियां दे दुख मावां तो वध पुत्र मोए नहीं भुलदे। नासरा भावें होके मरन फकीर, ओ भैणां किवें जिउंदियां मर गए जिन्हां दे वीर। वीर वीरां दे दर्दी हुंदे वीर वीरां दियां बावां, ओए बाप सिरां दे। मेरे भाई फरूकी साहब दे भाई डॉक्टर साहब एक जद्दे वाला भाई, उत्थे अगे पिछे खाना खुआउण
مہماناں نوں تے میں بڑا خوش ہو رہا سا ویر ویراں دے دردی ہوندے ویر ویراں دیاں باواں اوے باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں آندی سونیا تسی آپ فرمایا سی جڑی عورت مصیبت چ ہوے تے خاوند دی خدمت کرے تے مسکرا کے ویکھے میں انہوں جنت دا ٹکٹ دینا ہے اس تو وڈی مصیبت کیڑی ہے پتر دی میت پئی ہے تے سونیا میں خاوند نو بسم اللہ کہہ کے دروازہ بھی کھولیا ہے کھانا بھی کھلایا ہے تے میں اپنے بچے دی میت تے صبر بھی کیتا ہے میرے نبی آندے نے ابو طلحہ میں دنیا چ ووٹ سلیم وال پایا ہے سلیم نے حق ادا کر دیتا بیوی ہون دا تے ساڈیاں 40 سال بعد بھی کہندیاں میں تیرے گھر انترے آ کے کھٹیا کی کلمہ پڑھ کے ویکھ لو نی پینا انج کر نہیں وستے آندھی سونیا نبیاں میں بیماری تے صبر کران گی پر ایک گل تے میرے کول صبر نہیں ہوندا جدوں مینوں مرگی دا دورہ پیندا ہے مدینے دے چوک وچ میرے پردے سلامت نہیں رہندے میرے پردے دیاں حداں سلامت نہیں رہندیاں آندھی سونیا نبیاں الحیاء من الایمان حیا ایمان دا حصہ ہے ایتھے سردی چ بھی بیبییاں جالی والے کپڑے پا کے ویاواں شادیاں تے چلے جاندیاں نے بے پردہ نبی ننگے سر ویاواں شادیاں تے وہ ماغ دیاں راتاں چ بھی انہاں نوں ٹھنڈ نہیں لگدی اللہ جاندا وے سلیم دا واقعہ سنایا ہے ہن مدینے دی اس عورت دا واقعہ سنا رہے ہیں آندھی سونیا میں بیماری تے صبر کر لاں گی نی بہنا تندرست ٹی وی تے بہنی ہے تندرست موبائل تے بہنی ہے نہ بھی چیٹ کرنی ہے لائیو کیم ٹو کیم اور پروفائل پکچراں لگانی ہے اپنیاں ایڈیاں تے اپنیاں بیٹیاں دیاں پکچراں پروفائل تے لگانے والوں اپنیاں بیٹیاں نوں فیس بک دیاں ایڈیاں بنا کے دینے والا سنو سنو مدینہ تو نبی ہے ایک کہندا تے ضرور ہے مدینہ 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 المدینہ چل مدینہ آج نہیں تو کل مدینہ اے لفظ کہنا ہے کدی مدینے والے دے کردار بھی منیا کر آدھی سونیا نبی آؤ میں مدینے چ آئی ہیں تڑے کو دعا کرون پر کملی والے سونیا محبوبہ ایک دعا کر دو میں بیماری تے صبر کران گے بزرگو کیسا پائی عبد المجید منظر ہوئے گا بیماری سر دے اتے آؤ جوڑ درد کر دینے مرگی دے دورے پیندے نے گوڑے چھلے جاندے نے پیر چھلے جاندے نے ارکا چھلیاں جاندیاں نے ڈگ دیاں مدینے دے چوک جو ڈگ پیندیاں نے آندھیے سونیاں میں بیماری تے صبر کران گی جنت مل جائے گے پر ایک گل تے صبر نہیں ہوندا ایک دعا والے ہاتھ چک دو میرے نبی آندے کیڑی دعا کرانی ہے آندھی سونیا جدو مدینے دے چوک چ مرد کھڑے ہون تے میں لنگا مینوں مرگی دا دورہ پہ جائے میں ڈگ پواں میرے پردے سلامت رہن میرے حیا دیاں حداں سلامت رہن آج کتنے بیٹھے جے تیریاں خوشیاں چ بھی حیا نہیں تیریاں غمیاں چ بھی حیا نہیں بھرا مر جے بیبیاں وال کھول لیندیاں نے پیو مر جے بیبیاں بے پردہ گلیاں چ آن کے سر دے وال کھول لیندیاں نے ہائے ہائے میلاد النبی دا جلوس ہوئے ویرا ہورا بنا کے ملتان دے حسین گاہی نہ بھی تھا محلے چ نہ بھی اجرت دے طور تے لڑکیاں کڑیاں کرن جس نبی نے عورت نو نماز دے اندر دی بولن دی اجازت نہیں دیتی مرد کھلے امام تے مرد کہے سبحان اللہ عورت ہوئے تے کلیپنگ کر دوے ہاتھ دی پٹھے پاسے انج کر کے تاڑی مار دے اے بخاری چ لکھے آئے اے ویرا حدیث پاک چ لکھے آئے عورت نو نماز چ بھی اچھا بولن دی اجازت نہیں میک اپ کر کے لڑکیاں پر نعتاں پڑھا کے فیس بک تے پا دینا ہے لڑکیاں نو نعتاں پڑھا کے امام احمد رضا خان بریلوی صاحب نے لکھے آئے فتاوا رضویہ اٹھا کے دے امام احمد رضا خان بریلوی صاحب بریلوی شریف دے اندر اپنے فتاوا رضویہ چ لکھ دینے عورت نعت پڑھ سکتی ہے پر وہ دی آواز غیر مرد نہ سنے
دی آواز غیر مرد تک نہ جائے. میں سوال کرنا چاہنا ہے اج لڑکیاں دیاں تصویراں فیس بک تے لگ گئیاں, چینلاں تے آ گئیاں, نعتاں پڑھن لگ پیاں لڑکیاں. اللہ جاندا وے ذرا دس جس نبی نے عورت نو نماز وچ اچھی سبحان اللہ کہن دی وی اجازت نہیں دتی, اج کراں دے کر ربا اے کہ میری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے, وچ ملتان دے لوکاں ویکھیے مسلم دے عزت رول گئی ہے. آج کنے بیٹھے جے میں دیکھتا پیا ہے سرگی دا ویلا ہے 4 بجن والے ہو گئے نے, تسی سر نہیں ہلا رہے اور بڑے توجہ نہ سن دے پے جے. اے جنے